پروگرام دے آغاز دے وچ آپاں اس چیز دا ذکر کراں گے۔ تسی اوہ کارٹون دیکھے ہون گے جیہدے وچ ٹام اینڈ جیری جیہڑے ہوندے آ اور چوہے بلی دا جیہڑا کھیڈ ہوندا نا، اوہ لگیا ہوندا اے۔ بالکل ایداں دی صورتحال چلدی پئی اے مشرق وسطیٰ دے وچ۔ کدی جنگ دیاں گلاں ہوندیاں نیں، کدی جنگ بندی دیاں گلاں ہوندیاں نیں، کدی سدھیاں سدھیاں دھمکیاں ہوندیاں نیں اور کدی مذاکرات دے دروازے کھلدے آ تے کدی ڈیل دے دعوے سامنے آندے۔ ہن کہانی دے وچ اک وکھرا نواں نکور جیہڑا موڑ اے، اوہ آ چکیا اے۔ اس واری ایران نے آپدا بہت وڈا جیہڑا پتہ اے نا، اوہ کھیڈیا اے۔ ایران دی اک ہی دھمکی نے واشنگٹن دے ایواناں دے وچ ہلچل مچا دتی اے۔ ایران نے مذاکرات معطل کرن دی دھمکی وی لا دتی اے اور صاف صاف وی کہہ دتا اے کہ اگر اسرائیل نے لبنان دے اتے حملے بند نہ کیتے تاں اسی کوئی گل بات نہیں کرنی امریکہ دے نال۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے پہلے تاں بہت نخرہ کیتا۔ اوہناں نے تاں بظاہر ایہہ شو کیتا کہ اوہنوں کوئی پرواہ نہیں ہیگی، توں گل کر بھاویں نہ کر، مینوں کوئی فرق نہیں پیندا۔ اوہناں نے دنیا نوں ایہہ تاثر دے دتا اے کہ ایران دی جیہڑی ایہہ دھمکی اے، ایہہ ساڈے واسطے کوئی وی حیثیت نہیں رکھدی۔ لیکن جناب، جدوں ہوش ٹھکانے آئے اور جدوں اکھاں کھلیاں تاں ٹرمپ نوں اندازہ ہویا کہ جیہڑی ایہہ بازی اے نا، ایہہ ہتھ چوں نکل چکی اے۔ اوہناں نے فوری طور دے اتے آپدا پینترا بدلیا اور اک واری فیر جیہڑا وڈا you turn اے، اوہ لے لیا اور مذاکرات نوں بچاؤن واسطے خود میدان دے وچ وی آ گئے۔ ایران دی اس اک دھمکی نے پورا دا پورا منظرنامہ ہی بدل کے رکھ دتا۔ ڈونلڈ ٹرمپ نے اک ہور بہت وڈا اور تاریخی قدم چکیا۔ اوہناں نے بلاواسطہ اور جیہڑے رابطہ کار نیں، اوہناں دے ذریعے حزب اللہ دے نال جیہڑا رابطہ کیتا اور اک ایسا قدم سی جیہنے ساریاں نوں حیران کر دتا۔ اس توں پہلے امریکہ دے کسے وی صدر نے جیہڑا نا اوہ حزب اللہ دے نال گل بات نہیں کیتی، چاہے اوہ براہ راست ہووے یا اوہ ثالثی دے ذریعے ہووے، ہمیشہ دوری ہی رکھی گئی اے۔ لیکن ٹرمپ نے جیہڑی ایہہ روایت اے، ایہہ توڑ دتی اے۔ اوہناں نے خود دسیا اے کہ اعلیٰ سطح دے جیہڑے نمائندے نیں، اوہناں دے ذریعے حزب اللہ دے نال بڑی چنگی، بڑی ودھیا گل بات ہوئی اے اور ٹرمپ دے مطابق حزب اللہ اس گل تے راضی ہو گئی اے کہ ہر طرح دی جیہڑی فائرنگ اے، اوہ بند کر دتی جائے گی۔ اک لبنانی عہدیدار نے وی اس گل دی تصدیق کر دتی اے کہ حزب اللہ نے امریکہ نوں آپدی رضامندی بھیج دتی اے۔ اوہ شمالی اسرائیل دے اتے حملے روکن واسطے وی تیار اے، لیکن اس واسطے اک بہت وڈی شرط وی رکھی گئی اے۔ شرط ایہہ اے کہ اسرائیل جیہڑا اے، اوہ بیروت اور ایہدے مساوات دے وچ آپدے جیہڑے حملے نیں، اوہ فوری طور دے اتے بند کرے۔ واشنگٹن دے وچ موجود لبنانی سفارت خانے نے وی اس پیش رفت دے اتے جیہڑا نا اوہ مہر لا دتی اے اور سفارت خانے دے مطابق حزب اللہ نے باہمی جنگ بندی دی امریکی تجویز قبول کر لئی۔ لبنانی سفارت خانے نے آپدے جیہڑا سرکاری بیان اے، اوہدے وچ واضح کیتا اے کہ حزب اللہ اس جنگ بندی نوں وسعت دین واسطے، ودھاؤن واسطے تیار اے۔ اوہ چاہندے آ کہ ایہہ امن پورے لبنان دے اتے نافذ ہووے۔ ابتدائی مرحلے دے وچ اک فارمولا طے کیتا گیا۔ اس فارمولے دے تحت اسرائیل بیروت دے جنوبی علاقیاں دے اتے بمباری نہیں کرے گا مکمل طور تے۔ دوجے پاسے حزب اللہ دے رکن پارلیمان حسن فضل اللہ نے آپدی قیادت دا موقف سامنے رکھ دتا اے۔ اوہناں نے واضح کیتا اے کہ حزب اللہ جیہڑا اے پورے لبنان دے وچ مکمل جنگ بندی دی حمایت کرے گی۔ اوہناں نے ایہہ وی آکھیا اے کہ جنگ بندی اسرائیلی فوج دے مکمل انخلا واسطے پہلا اور بیسک، بنیادی یعنی قدم ہوئے گا۔ لیکن ہن ذرا اسرائیل جیہڑی فرعونیت اے اور جیہڑی ایہدی ہٹ دھرمی اے، اوہدا جیہڑا احوال اے تہانوں اوہ وی سنانے آں۔ امریکی صدر دے اینے سخت پیغام توں بعد وی اسرائیلی جیہڑی فورسز نیں، اوہ باز نہیں آئیاں۔ اوہناں دی بدمعاشی جیہڑی اوہ برقرار اے۔ اوہناں نے بیروت دے نواحی علاقے دے اتے بمباری کیتی اے۔ معصوم شہریاں دے اتے جیہڑا بارود اے اوہ برسایا اے۔ لیکن حزب اللہ نے وی میدان خالی نہیں چھڈیا۔ زمین دے اتے ہون والیاں جھڑپاں دے وچ مزید دو اسرائیلی جیہڑے فوجی نیں، اوہ جہنم واصل ہو گئے۔ اوہناں دیاں لاشاں واپس پہنچیاں۔ اور جیہڑا ایہہ نیتن یاہو اے، ایہنے جنوبی لبنان دے وچ کارروائیاں جاری رکھن دا اعلان کیتا اے۔ نہ صرف کارروائیاں دا اعلان کیتا، بلکہ حملے مزید تیز کرن دی وی ہدایت کر دتی اے۔ نیتن یاہو نے social media plate form x دے اتے اک پیغام جاری کیتا، بلکہ جیہڑا ایہہ پیغام اے، ایہہ پیغام گھٹ بلکہ ڈھٹائی دیاں ساریاں حداں پار کرن دے مترادف اے۔ اسرائیلی وزیراعظم نے ہٹ دھرمی دا مظاہرہ کردے ہوئے ایہہ آکھیا اے کہ اسرائیلی فورسز جیہڑیاں نیں، اوہ جنوبی لبنان دے وچ طے شدہ منصوبے دے مطابق ہی اگے ودھن گیاں۔ نیتن یاہو دی جیہڑی ایہہ ضد اے، ایہہ خطے نوں مزید اگ دے وچ پاؤن دے مترادف اے۔ ایران دی دھمکی توں بعد امریکہ اور اسرائیل دی قیادت دے درمیان فوری طور دے اتے رابطہ وی ہویا۔ فون دیاں گھنٹیاں وجیاں نیں، کھڑکیاں نیں اور فیر اوہ ہویا جیہڑا تاریخ دا حصہ بن گیا۔ لبنان دے اتے حملہ کرن اور مذاکرات نوں سبوتاژ کرن دے اتے ڈونلڈ ٹرمپ اور نیتن یاہو دے درمیان شدید توں توں میں میں ہو گئی اے۔ ٹھیک اے، ایہہ جیہڑی صورتحال اے نا، ایہہ مشرق وسطیٰ دی اور خاص کر کے اسرائیل دی، ایران دی اور امریکہ دی، ایہہ کسے وی جیہڑا نا اوہ تھرلنگ جیہڑا سیزن ہوندا اے OTT plate form دے اتے، اس توں گھٹ نہیں ہیگا۔ ویسے کل دا پروگرام چک کے ویکھ لو، کل دے پروگرام چ ڈونلڈ ٹرمپ دا بیان ہی کچھ ہور سی۔ اج ڈونلڈ ٹرمپ دا بیان بالکل ہی مختلف اے۔ بہرحال، ایہناں دوناں نے آپس چ اک دوجے نوں فون کیتا اے اور توں توں میں میں ہو گئی اے۔ دونوں رہنماواں دے وچ ایہناں نوں غیر معمولی جیہڑی کشیدگی اے، اوہ سامنے آئی اور پہلی واری آئی اے، اس توں پہلے اینی کشیدگی نہیں آئی۔ امریکی صدر نے اسرائیلی وزیراعظم دے اتے آپدا سارا دا سارا غصہ ہی کڈھ دتا اے۔ اوہناں نے نیتن یاہو دے اتے شدید ناراضگی دا اظہار وی کیتا اے اور گفتگو دے دوران اس طرح دے سخت الفاظ استعمال کیتے اے جو کدی نہیں کیتے اور نہ ہی کدی وی سفارتی تاریخ دے وچ ایہہ الفاظ سنن نوں ملدے اے۔ ٹرمپ نے نیتن یاہو نوں کھریاں کھریاں سنائیاں نیں۔ نیتن یاہو دی ہٹ دھرمی دے اتے ٹرمپ دا جیہڑا پارہ سی، جیہڑا بلڈ پریشر سی، اوہ ہو گیا ہائی۔ ڈونلڈ ٹرمپ نے نیتن یاہو نوں سرعام پاگل قرار دے دتا۔ امریکی ویب سائٹ دی رپورٹ نے اس فون کال دے جیہڑے وی سارے احوال سی، اوہناں دے اتوں جیہڑا پردہ اے اوہ چک دتا اور ساریاں چیزاں بے نقاب کیتیاں نیں۔ رپورٹ دے مطابق ٹرمپ جیہڑا اے اوہ نیتن یاہو دے نال گل بات کردے ہوئے، تہانوں پتہ ہی اے ویسے کہ ٹرمپ تاں ویسے وی بدزبانی جنہاں نوں کر لیندا اے، لیکن ایرکی اس دفعہ اوہنے نیتن یاہو دے نال وی ایہی زبان استعمال کیتی اے۔ اوہناں نے سارے سفارتی جیہڑے آداب ہوندے آ، اوہ سائیڈ تے رکھ دتے۔ اوہنے کہیا بھئی آیا سدھا ہویا میرے ول نوں۔ ٹرمپ نے نیتن یاہو نوں نہ صرف پاگل آکھیا، بلکہ اوہنوں آکھیا کہ توں بڑا ناشکرا جیہا انسان اے، ویسے میں تیرے پچھے کی کی نہیں کردا اور توں میری ماڑی جیہی گل نہیں من سکدا۔ ٹرمپ نے غصے دے وچ چیکدے ہوئے آکھیا کہ بیروت دے اتے حملے بند کر دے، اور اگر توں ایہہ حماقت جیہڑی اوہ جاری رکھی تاں میں وی آپدا ہتھ تیرے توں چک لواں گا اور دنیا دے وچ توں الگ تھلگ ہو جائیں گا، توں کلا رہ جائیں گا، کوئی تیرا ساتھ نہیں دیوے گا، ویسے وی تیرا ساتھ کوئی نہیں دیندا پیا۔ ٹرمپ نے نیتن یاہو نوں اوہدی جیہڑی اوقات اے، جو اوہدی ویلیو اے نا، اوہ یاد دلاندے ہوئے آکھیا اے کہ اگر میں نہ ہوندا تے توں ایس ٹائم جیل دیاں سلاخاں دے پچھے ہوندا۔ میں تاں تیری ایتھے کھل بچاندا پیا واں اور توں میری ہی کوششاں نوں جیہڑا نا نقصان پہنچانا پیا۔ امریکی رپورٹ دے مطابق صدر ٹرمپ دا غصہ ستویں آسمان دے اتے سی۔ اوہناں نے اسرائیلی وزیراعظم نوں جیہڑا نا اوہ ایہہ چیز آکھی اے کہ اس وقت پوری دنیا جیہڑی اے اوہ تیرے توں بڑی تنگ اے اور تیرے توں نفرت کردی اے اور تیرے ملک توں نفرت کردی پئی اے۔ ہر بندہ جیہڑا اے پوری دنیا دے وچ اسرائیل دے خلاف کھڑا ہو چکیا اے۔ ٹرمپ نے طیش دے وچ آ کے نیتن یاہو دے اتے اچی آواز نال ایہہ وی آکھیا کہ توں ایہہ کم کیوں کردا پیا؟ کی توں آپدے ہوش کھو بیٹھا ایں؟ ویب سائٹ نے اک ہور وڈا انکشاف کیتا اے۔ ویسے جدوں ٹرمپ فون دے اتے ایہہ بولدا پیا سی، تاں جیہڑا اے نا اوہ جیہڑا نیتن یاہو اے، اوہ وی تاں اگوں کوئی جواب دیندا پیا سی کہ نہیں دیندا پیا سی؟ نیتن یاہو دے کولے کوئی جواب ہی نہیں سی، بلکہ اوہ کسکدا ہی نہیں پیا سی۔ دوجیوں پاسیوں، یعنی کہ نیتن یاہو والے پاسیوں صرف اوکے اوکے دیاں گلاں ہوندیاں پئیاں سی، اوہدی بولتی بند ہو چکی سی۔ وائٹ ہاؤس دے حکام نے اس گل دی تصدیق کیتی اے، میریاں بنائیاں گلاں نہیں۔ اوہناں نے آکھیا کہ صدر ٹرمپ نیتن یاہو دے اس جارحانہ اور ضدی رویے توں شدید تنگ آ چکیا اے۔ ویسے وی ٹرمپ آپ تھک چکیا ہن ایہدی جیہڑا نا اوہ پیروکاری کردے ہوئے۔ ٹرمپ نے لبنان دے اتے اسرائیلی بمباری نوں امریکہ دی جیہڑی امن کوشش اے، اوہدے اتے جیہڑا نا اوہ اوہدی پٹھ وچ چھرا گھونپن دے مترادف قرار دتا اے۔ اوہنے آکھیا کہ دنیا دے وچ امن دیاں گلاں میں کردا واں، پچھوں کم سارا ایہہ خراب کر دیندا اے، یعنی اسرائیل۔ اوہناں نے اسرائیلی قیادت دے اتے زبردست دباؤ پایا اور آکھیا اے کہ جنگ بندی دی جیہڑی شرائط اے، اوہدا ہر حال دے وچ احترام کیتا جاوے۔ اور اس سخت ترین گفتگو اور فون دے اتے کلاس لین توں بعد صدر ٹرمپ نے اک ہور پینترا بدلیا۔ اوہناں نے آپدے social media plate form truth social دے اتے دنیا نوں اک نویں کہانی سنائی اے۔ اوہناں نے ایہہ دعویٰ کیتا اے کہ اوہناں نے نیتن یاہو دے نال گل کر کے اوہناں نوں آکھیا اے کہ حزب اللہ جیہڑا نا اوہ مزید حملے روک دیوے۔ اور اوہناں نے لکھیا کہ ہن اسرائیل دا کوئی وی فوجی دستہ بیروت دے ول نہیں جاوے گا۔ اسرائیلی جیہڑے دستے نیں فوج دے، اوہ بیروت دے راستے وچ سی، اوہناں نوں واپس بلا لیا گیا اے اور اوہ الٹے پیر ہی واپس چلے گئے۔ ٹرمپ نے آپدی کامیابی دا جیہڑا میڈل اے، اوہ آپدے سینے دے اتے سجاندے ہوئے آکھیا اے کہ حزب اللہ دے نال ساڈی بڑی چنگی گل بات اے۔ دونوں فریقین اک ہی گل دے اتے متفق ہو گئے نیں اور فائرنگ دا سلسلہ فوری بند کیتا جاوے۔ اسرائیل ہن حملہ نہیں کرے گا اور جیہڑا حزب اللہ اے، اوہ وی کارروائیاں نہ کرے۔ دوجے پاسے ایران نے مذاکرات دے حوالے نال ٹرمپ نے جیہڑا نا اوہدے وچ وی گل بات کیتی اور اک نواں شوشہ وی چھڈیا اے۔ اوہناں نے دعویٰ کیتا اے کہ ایران دے نال جنگ بندی دے مذاکرات انتہائی جیہڑا نا اوہ تیز رفتاری نال چلدے پئے نیں، اگے ودھدے پئے نیں۔ ٹھیک اے، اور عالمی میڈیا دے مطابق صدر ٹرمپ دی اس تازہ جیہڑی پوسٹ اے، ایہنے، ویسے تاں ایہہ کوئی وی رپورٹ ہوندی اے، اوہدے اتے ٹرمپ دا جیہڑا بیان ہوندا اے، اوہ اگ لگی ہوندی اے پہلے، اوہ فیر پٹرول چھڑک دیندا اے، لیکن اس واری جیہڑا بیان دتا اے ٹرمپ نے، اوہ جلدی دے ہوئے تیل پان دے بجائے پانی دا کم کر گیا۔ اوہنے گھمسان دی جنگ دے وچ جیہڑا نا اوہ اک امن دے دیے وی جلا دتے اس بیان نے۔ ایہہ جیہڑا بیان اے، ایہہ لوکاں واسطے اک خوشخبری بن کے سامنے آیا جو کہ خطے دے وچ امن چاہندے آ۔ امریکی صدر نے آپدی پوسٹ دے وچ بہت مختصر لیکن بہت ڈونگھا جملہ لکھیا اے کہ اسلامی جمہوریہ ایران دے نال جیہڑے مذاکرات نیں، اوہ تیزی نال جاری اور ساری نیں اور اسیں چھیتی کسے کنارے تک لگ جاواں گے۔ اس پوری صورتحال دے وچ پاکستان نے وی آپدا سفارتی کردار ادا کیتا اے۔ میں واضح کر دیواں کہ ایہہ ساری صورتحال پاکستان توں بغیر مکمل ہو ای نہیں سکدی۔ اج پوری دنیا دے وچ جیہڑا ایہہ خطہ اے، اوتھے کوئی وی تبدیلی ہوندی اے تے پاکستان توں بغیر کوئی فیصلہ نہیں کر سکدے۔ پاکستان نے لبنان دی سنگین صورتحال دے اتے شدید تشویش دا اظہار وی کیتا اے۔ پاکستان نے ہمیشہ دی طرح مظلوماں دا ساتھ دیندے ہوئے لبنان دی خودمختاری اور علاقائی سالمیت دے احترام دا مطالبہ کیتا اے۔ پاکستان دا موقف اے کہ خطے دے وچ فوری طور دے اتے جنگ بندی نافذ کیتی جاوے۔ اقوام متحدہ دی قرارداداں دے اتے ایہدی روح دے مطابق مکمل طور دے اتے عمل درآمد ہونا چاہیدا اے۔ پاکستان نے ایہہ مطالبہ وی اپنا دہرا دتا اے کہ اسرائیلی فوج نوں بلیو لائن تک مکمل طور دے اتے واپس جانا پئے گا اور آپدی جارحیت ختم کرنی پئے گی۔ ہن سوال ایہہ پیدا ہوندا اے کہ کی نیتن یاہو ایہہ واقعی سدھا ہو جائے گا یا ایہہ سارا کجھ ٹرمپ دا اک نواں سیاسی ڈرامہ ہو سکدا اے، اک ایہہ جیہڑا نا ٹائم گین کرنا اوہ ہو سکدا اے؟ کیونکہ دیکھو، اک پاسے دھمکی اے ایران دی، اوہ دھمکی اے نا جیہنے امریکہ دے پیراں تھلوں زمین ای کڈھ لئی۔ دوجے پاسے اسرائیل دی اوہ ہٹ دھرمی اے جو کسے وی صورت جیہڑا ایہہ امن کوشش اے، ایہنوں کامیاب نہیں ہون دینا چاہندی۔ نیتن یاہو آپدے اقتدار نوں بچاؤن واسطے پورے مشرق وسطیٰ نوں جنگ دے وچ لجان دے اتے تلیا ہویا۔ اوہ معصوم بچیاں اور شہریاں دا خون وہا کے صرف اور صرف آپدی ایہہ نقلی جعلی سیاست جیہڑی اے نا، اوہ چمکاؤنا چاہندا اے۔ لیکن ہن پانی جیہڑا نا اوہ سر توں لنگھ گیا۔ ٹرمپ دیاں گالیاں، اوہدیاں دھمکیاں، ایہہ سارا کجھ ثابت کردا اے کہ خود امریکہ وی ہن اسرائیل دے اس پاگل پن توں تنگ آ چکیا اے۔ نیتن یاہو دی چمڑی یعنی کھل بچاؤن والا خود ہن اوہدے تے گلاں کردا پیا، اوہنوں کہندا پیا کہ بھئی میرے ہتھ کھڑے، میں تینوں ہن مزید سپورٹ نہیں کر سکدا، میں تیرے نال نہیں چل سکدا۔ ہن جیہڑی ایہہ جنگ بندی اے، ایہہ کنے دن چلے گی؟ کہ حزب اللہ اور اسرائیل واقعی ہی اک دوجے دے اتے ہتھیار چکنا، ایہہ بمباری کرنا بند کر دین گے، یا نیتن یاہو اک واری فیر آپدی پرانی روش اور عادت دے اتے اترے گا اور بیروت جیہڑا اے اوہ دوبارہ جیہڑا نا اوہدے اتے جیہڑے بارود نیں اوہ برسائے جان گے؟ کیونکہ تاریخ گواہ اے کہ اسرائیل نے کدی وی کسے معاہدے دی پاسداری نہیں کیتی، اوہنے ہمیشہ چالاکی کیتی اے۔ اور اوہ وی نیتن یاہو ورگا مکار لیڈر جو کہ بھروسے دے قابل ای نہیں ہیگا۔ ایہہ عارضی سکون کسے وڈے طوفان دا جیہڑا نا اوہ منظر دکھاندا پیا اے۔ ہن دیکھنا ایہہ اے کہ ایران دی سفارتکاری اور حزب اللہ دی مزاحمت اس جنگی جنون نوں کدوں لگام پا کے رکھے گی اور کی ہوئے گا۔